امام اعظم قائد اعظم مرشد اعظم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن اعلان فرما رہے اللہ فرما دینے ان اللہ یأمر بالعدل والإحسان وإیتاء ذی القربى وینہا عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون۔ اللہ کریم نے آرڈر فرمایا اللہ نے آرڈر فرمایا عدل دا احسان دا ایتاء ذی القربى قریبی رشتہ داراں نوں دین دا اللہ اکبر اللہ نے 4 چیزاں دا آرڈر فرمایا تے اللہ تعالی نے برائی تو روکیا بدی تو روکیا اللہ فرماتے نے ساریاں چیزاں میں تاں دسیاں نے تاکہ تسی